ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم سایہ ہر ولی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی
بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد بند کر دو کہ میرے پر ہی سان نہ جائے اسپیکر بند کر دو. اللہ رب العالمین دی ذات بابرکات نے اپنے پیارے حبیب نبی پاک صاحب لولاک احمد مجتبی حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جلیلہ دے نال اے پاک مہینہ ماہ نور شہر سرور ربیع الاول شریف زندگی دے وچ ایک مرتبہ پھر سانو عطا فرمایا ہے. اللہ تعالی دی ذات بابرکات دا بے حد و بے حساب مرتبہ شکر ہے. اس پاک مہینے دا اج پہلا جمعۃ المبارک اور ربیع الاول شریف دی اج 5 تاریخ ہے. انشاءاللہ تعالی اللہ دے فضل و کرم دے نال اے جمعہ چھڈ کے جڑا اج دا نا جمعہ ایک تے اے جمعہ ہے جڑا اس تو بعد جمعۃ المبارک آنا نا 7ویں دن او جمعے ماہ ربیع الاول شریف دی 12 تاریخ ہوے گی اور 12 تاریخ نو ربیع الاول شریف دی 12 تاریخ نو جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم پوری دنیا دے اندر بڑی ٹھاٹھ باٹھ دے نال بڑے جوش و جذبے دے نال منایا جاندہ ہے. یعنی آن والے جمعے جڑی عید آ رہی ہے نا اے ڈبل عید آ رہی ہے. ایک تے جمعہ عید ہوندی ہے نا مسلمانوں دے واسطے جمعۃ المبارک عید ہوندی ہے اور پھر جمعۃ المبارک دی عید تو علاوہ او عید آ رہی ہے جڑی ساری عیداں دی عید ہے جڑی ساری خوشیاں دی خوشی ہے. میرے نبی کی آمد سب خوشیوں کی خوشی ہے. نور محمدی کی دو جگ میں روشنی ہے. جاوید آج سب کے دل جگمگا رہے ہیں. میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ہیں. ہم آمد نبی کی خوشیاں منا رہے ہیں. ایک تے یہ چیز ہے اور دوسرے نمبر تے عید الفطر 2 رکعت نماز عید الفطر ادا کر کے منائی جاندی ہے. عید الاضحیٰ 2 رکعت نماز عید الاضحیٰ ادا کر کے اور حضرت ابراہیم علیہ السلام دی سنت قربانی کر کے یا قربانی دا گوشت کھا کے عید منائی جاندی ہے. باقی اور جنیاں بھی عیداں نے انہاں دے کچھ معمولات نے او معمولات بجا لیا کے او خوشیاں منائیاں جاندیاں نے تے او عیداں منائیاں جاندیاں نے. لیکن
ماہ ربیع الاول شریف دی 12 تاریخ نو جڑی عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم تشریف لے آ رہی ہے، عید میلاد النبی نو میلاد مصطفیٰ دا جلوس کٹ کے عید منائی جاندی ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم دے میلاد شریف دا جلوس کٹ کے عید میلاد النبی منائی جاندی ہے، جھنڈیاں لا کے عید میلاد النبی منائی جاندی ہے، چراغاں کر کے عید میلاد النبی منائی جاندی ہے، جھنڈے لا کے عید میلاد النبی منائی جاندی ہے، رستے سجا کے عید میلاد النبی منائی جاندی ہے، چولے چھڑکا کے عید میلاد النبی منائی جاندی ہے، لنگر پکا کے عید میلاد النبی منائی جاندی ہے، بلکہ اپنے مکاناں دے اوتے جھنڈے لا کے عید میلاد النبی منائی جاندی ہے، ایک دوجے نو مبارکاں دے کے نعتاں پڑھ کے قرآن پڑھ کے حدیث پڑھ کے درود پاک پڑھ کے نعرہ رسالت مار کے حضور علیہ الصلوۃ والسلام دی عید منائی جاندی ہے۔ اے او عید جڑی عید ساریاں عیداں دی عید ہے۔ اعلی حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے ارشاد فرمایا ہے کہ جس کو شایا ہے عرش خدا پر جلوس، جس کو شایا ہے عرش خدا پر جلوس، جس کو شایا ہے عرش خدا پر جلوس، ہے وہ سلطان والا ہمارا نبی، ہے وہ سلطان والا ہمارا نبی، سب سے اولا او اعلی ہمارا نبی، سب سے بالا او اعلی ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی۔ اور حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ، بند کرو جا کے جنریٹر، اوور چینج بند کر دو۔ آپ ارشاد فرماندے نے نصیب چمکے ہیں فرشیوں کے کہ عرش کے چاند آ رہے ہیں، نصیب چمکے ہیں فرشیوں کے کہ عرش کے چاند آ رہے ہیں، جھلک سے جن کی فلک ہے روشن وہ شمس تشریف لا رہے ہیں، جھلک سے جن کی فلک ہے روشن وہ شمس تشریف لا رہے ہیں، نثار تیری چہل پہل پر ہزاروں عیدیں ربیع الاول، نثار تیری چہل پہل پر ہزاروں عیدیں ربیع الاول، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں، ابلیس تو سوا، شیطان تو سوا، طاغوت تو سوا، نبیاں تے ولیاں دے بے ادب اور گستاخ تو سوا، پوری دنیا دے اندر سارے اہل محبت حضور دے میلادیاں خوشیاں منا رہے ہیں۔ اور پھر بھی یاد رکھو کہ اللہ تبارک و تعالی نے سانو خوشیاں عطا فرمائیاں نے، مختلف انداز دیاں خوشیاں عطا فرمائیاں نے، اور پھر مختلف اوقات میں اللہ تعالیٰ سانو خوشیاں عطا فرما رہا ہے، اور اللہ کرے سانو
مختلف انداز میں خوشیاں ملدیاں رہن، لیکن یہ یاد رکھیا جے کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے سانو بڑیاں بڑیاں خوشیاں عطا فرمائیاں نے، لیکن انہاں خوشیاں دی کوئی حیثیت ہو رہے. مثال دے طور تے بندہ مکان بنا لوے وہ بڑی خوشی محسوس کرتا ہے، بندہ دکان بنا لوے بڑی خوشی محسوس کرتا ہے، کارخانہ بنا لوے، کوئی فیکٹری بنا لوے، مارکیٹ بنا لوے بڑی خوشی محسوس کرتا ہے. بچہ جڑا وے وہ میٹرک پاس کر جاوے بڑی خوشی محسوس کرتا ہے، ایف اے پاس کر جاوے بڑی خوشی محسوس کرتا ہے، بی اے پاس کر جاوے بڑی خوشی محسوس کرتا ہے، ایم اے اسلامیات پاس کر جاوے بڑی خوشی محسوس کرتا ہے. اور پھر گھر میں بچہ پیدا ہوئے وہ بھی خوشی منائی جاتی ہے، حقیقت کی شکل وہ خوشی منائی جاتی ہے. بچے دی شادی ہو جاوے دعوت ولیمہ دی شکل وہ خوشی منائی جاتی ہے. بچے دی پیدائش کے موقع دے خوشی کی جاتی ہے. عقیقے دی شکل شادی دے موقع دے خوشی کی جاتی ہے دعوت ولیمہ دی شکل اور کوئی ملکی خوشیاں نے، کوئی ذاتی خوشیاں نے، اور کوئی ملی خوشیاں نے، کوئی مذہبی خوشیاں نے، اور پھر کوئی خوشی ایسی ہوندی ہے کہ اس خوشی دا تعلق صرف اور صرف وہ دی ذات دے نال ہوندا ہے. کوئی خوشی ایسی ہے وہ دا تعلق گھر دی چار دیواری دے اندر ہے. کوئی خوشی ایسی ہے وہ دا تعلق ایک گلی دے تک محدود رہ جاندہ ہے. کوئی خوشی ایسی ہے وہ دا تعلق ایک محلے تک محدود رہ جاندہ ہے. کوئی خوشی ہے وہ خوشی ایک پنڈ تک محدود رہ جاندی ہے. کوئی خوشی ایسی خوشی ہے کہ وہ ایک شہر تک محدود رہندی ہے. کوئی خوشی ایسی خوشی ہے وہ ایک ضلع تک محدود رہندی ہے. کوئی خوشی ایک ڈویژن تک محدود رہندی ہے. کوئی خوشی ایک ملک تک، ایک صوبے تک محدود رہندی ہے. کوئی خوشی ایک بر اعظم تک محدود رہندی ہے. کوئی خوشی ایک جہان تک، ایک دنیا تک محدود رہندی ہے. لیکن اے زمین دے اتے، ایس آسمان دے تھلے اللہ تعالیٰ نے سانو ایک ایسی خوشی عطا فرمائی ہے. او خوشی زمین والیاں بھی کیتی ہے، آسمان والیاں بھی کیتی ہے، مشرق والیاں بھی کیتی ہے، مغرب والیاں بھی کیتی ہے، شمال والیاں بھی کیتی ہے، جنوب والیاں بھی کیتی ہے، انسانات نے بھی کیتی ہے، نباتات نے بھی کیتی ہے، جمادات نے بھی کیتی ہے، درندیاں، پرندیاں، چرندیاں، بے زبانہ، بے جانا، انسانہ، حیوانہ، جنہ، بحرو بر، خشکو تر، جنو بشر، برگو سمر، شمسو کمر، ساری خدائی نے او خوشی کیتی ہے، بلکہ خود خدا نے بھی او خوشی کیتی ہے. او خوشی خود، بولو بولو، او خوشی خود، ذرا سارے خوش ہو کے بولو، ناراض ہو کے کوئی نہ بولے. بولو او خوشی جڑی ہے میلاد شریف دی او ساری خدائی نے بھی کیتی ہے تے خود خدا نے بھی او خوشی کیتی ہے. تے سانو اللہ تبارک و تعالی نے او خوشی 12 ربیع الاول شریف نو عطا فرمائی ہے جڑی خدائی نے بھی کیتی ہے تے خود خدا نے بھی کیتی ہے. اور اس عید نو منان دا کی طریقہ ہے؟ جھنڈیاں لاؤ، جھنڈے لاؤ، بینر لاؤ، رستے سجاؤ، اسٹیج بناؤ، چراغاں کرو، لنگر پکاؤ، محفلاں کراؤ، گھراں دے اندر مہماناں نو بلاؤ، نبی پاک نے صلوات و سلام دیاں نعتاں سناؤ. تے آکھو کی ایک دوجے نو غم کے بادل چھٹ گئے، ابر بہاراں چھا گیا. غم کے بادل چھٹ گئے، ابر بہاراں چھا گیا. غم کے بادل چھٹ گئے، ابر بہاراں چھا گیا. مومنوں خوشیاں مناؤ، کملی والا آ گیا. مومنوں
مومنو خوشیاں مناؤ کملی والا گیا. پڑھیے مومنو خوشیاں مناؤ کملی والا. اے سارے معمولات نو بجا لیاندیاں ہویاں ایک معمول ہے میلاد شریف دی خوشی منان دا. وہ کہڑا معمول ہے؟ میلاد مصطفیٰ دا جلوس مبارک. قرآن پاک وچ بھی اور حدیث پاک وچ بھی اور بزرگاں نے دین دیاں معتبر کتاباں وچ تفسیراں وچ اور سیرت دیاں بڑیاں بڑیاں کتاباں وچ اس چیز دا بین ثبوت موجود ہے. حضرت شیخ عبد الحق محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ نے بھی ذکر کیتا اور قرآن پاک سب تو پہلے پڑھنے ہیں. اللہ تبارک و تعالی نے قرآن پاک وچ ارشاد فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. اے میرے نبی، غیب دیاں خبراں سنان والے نبی، تواڈے واسطے اللہ کافی ہے. بولو تواڈے واسطے اللہ کافی ہے. تے اللہ دی عطا دے نال ومن اتبعک من المؤمنین، اللہ تعالی دی عطا دے نال ایمان والیاں دے وچوں او بھی لوگ تواڈے واسطے کافی نے جنہاں نے تواڈی اتباع کیتی ہے. او بھی تواڈے واسطے کافی نے. یہ آیت مبارکہ کدوں نازل ہوئی سی؟ تفسیراں وچ آندا ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ایک دعا کیتی. دعا کیڑی کیتی سی؟ اللہم ایّد الاسلام والمسلمین بعمر بن الخطاب او بعمر بن الحشام. یا اللہ اسلام دی بھی مدد فرما تے اسلام والیاں دی بھی مدد فرما. حضرت عمر بن خطاب دے ذریعے یا عمر بن حشام دے ذریعے انہاں دوواں عمراں دے وچوں ایک عمر اسلام نو عطا فرما. انہاں عمراں دے وچوں ایک عمر اسلام نو عطا فرما. رب العالمین دی ذات بابرکات نے دوواں عمراں دے وچوں اس عمر دا خطاب کیتا جڑا بہتر سی. اس عمر دا انتخاب کیتا جڑا بہتر عمر سی. او کون سی؟ حضرت عمر بن خطاب. رات نو دعاواں منگیاں جا رہیاں نے. صبح ہوئی حضرت زید حضرت ارقم رضی اللہ تعالی عنہ دے مکان دے اوتے میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی محفل پاک لگی ہوئی ہے. صحابہ کرام بیٹھے ہوئے نے. دروازے دے اوتے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی ڈیوٹی لگی ہوئی ہے. پجے پجے اندر آئے جا کے کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک بہت بڑی بلا آ رہی ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا او کون آ رہا وے؟ عرض کیتی یا رسول اللہ عمر بن خطاب آ رہا وے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بلا نہیں آ رہی، تواڈے نبی دی منگی ہوئی دعا آ رہی ہے. بلا نہیں آ رہی، میری منگی ہوئی دعا آ رہی ہے. جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہوندے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا عمر کدھر آیا میں؟ عرض کیتی یا رسول اللہ میں سر لین نہیں آیا بلکہ سر دین واسطے آیا ہاں. میں سر لین واسطے نہیں آیا بلکہ سر دین واسطے آیا ہاں. حضور علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام بن گئے. جس وقت جناب فاروق اعظم نے کلمہ پڑھیا میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اللہ اکبر کیا. صحابہ کرام نے بھی نعرہ تکبیر ماریا. جدو اللہ اکبر دی فضا بلند ہوئی تے روایات وچ آندا ہے اے اللہ اکبر دے نعرے دے نال مکے دے سارے پہاڑ گونج گئے سن. مکے دے سارے پہاڑ گونج گئے تے کافراں دے دل جڑے نے گھبرا گئے.
انہاں کیا لو یہ بھی جادو ہو گیا جی، عمر بن خطاب دے اتنے بھی جادو ہو گیا جی۔ تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نویں نویں غلام حضرت عمر بن خطاب نے فرمایا کافرو آؤ جنہیں آنا وے، جنہیں اپنی بیوی نو بیوہ کرانا ہے تے اپنے بچے یتیم کرانے نے، آؤ عمر بن خطاب مسلمان ہو گیا ہے۔ حضور دی بارگاہ دے اندر عرض کیتی یا رسول اللہ کیا اسی سچے نہیں؟ آپ نے فرمایا ہاں اسی سچے ہاں، ساڈا قرآن سچا وے، ساڈا خدا سچا وے، ساڈا دین سچا وے، ساڈی شریعت سچی ہے، ساڈا ایمان سچا ہے، اسی آپ ہی سچے ہاں۔ تو جناب عمر فاروق نے عرض کی یا رسول اللہ جدو اسی سچے ہاں، ساڈا دین سچا ہے، ساڈا ایمان سچا ہے، ساڈا قرآن سچا ہے، ساڈی شریعت سچی ہے، ساڈا مصطفیٰ سچا ہے، ساڈا خدا سچا ہے، تے سانو گھبرانے دی کی ضرورت ہے؟ سانو پریشان ہونے کی ضرورت ہے؟ اج جماعت لک کے نہیں ہوئے گی، نماز چھپ کے نہیں پڑھی جائے گی، اذان لک چھپ کے نہیں دیتی جائے گی، تبلیغاں لک چھپ کے نہیں کی جان گیا۔ اج سارے چلو میرے نال، اج خانے کعبے دے وچ جا کے اذان عمر بن خطاب دے گا، جماعت نبیاں دا امام کرائے گا۔ روایات میں آتا ہے صحابہ کرام دیاں دو لینا لگیاں، دو صفاں بنیاں۔ حضرت شیخ عبد الحق محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ مدارج نبوت وچ لکھ دے نے دو صفحہ صحابہ کرام دیاں دو لینا بنیاں، ایک لین دے اگلے پاسے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اور ایک لین دے اگلے پاسے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، پیچھے پیچھے دوجے صحابہ دی لین بنی ہوئی، ایک لین دے سب تو آگے حضرت عمر بن خطاب تے ایک دے آگے حضرت امیر حمزہ، تے انہاں دوواں لینا دے درمیان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جدوں چلے حضور علیہ الصلوۃ والسلام ایوی لین تے ایوی لین درمیان وچ حضور علیہ الصلوۃ والسلام شب اسرا دے دھولا حضور تشریف فرمانے، اے دوویں لینا بندیاں بندیاں چلدیاں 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 مکہ المکرمہ دے سین وچ جدوں پہنچیاں تے سمجھو حضرت عمر بن خطاب دے مسلمان ہون دی خوشی وچ صحابہ کرام نے جلوس کڈیا سی۔ ثابت ہویا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے مسلمان ہون دی خوشی وچ صحابہ کرام نے ایک تے نعرہ تکبیر بلند آواز نال ماریا تے دوجے نمبر تے اوتھوں لے کے حضرت ارکم رضی اللہ تعالیٰ عنہ دے گھر تو لے کے خانے کعبے تک صحابہ کرام آئے تے لینے دی شکل وچ آئے تے اینج کر لو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ عمر بن خطاب دے مسلمان ہون دی خوشی وچ جلوس کڈ کے آئے سن۔ تے جس دن حضرت عمر بن خطاب اسلام وچ آن اس دن صحابہ کرام نے جلوس کڈیا تے جلوس کڈ کے خانے کعبے وچ گئے، جناب عمر بن خطاب دی خوشی وچ صحابہ کرام جلوس کڈ کے خانے کعبے وچ گئے۔ جس دن عمر بن خطاب مسلمان ہون ایسے خوشی دے اندر صحابہ کرام نے جلوس کڈیا تے او دن کڈا مبارک دن ہوے گا جس دن سارے نبیاں دے امام دنیا دے اوتے تشریف لے آون۔ اس دن بھی خوشی دا دن، اس دن بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد دی خوشی وچ جلوس کڈنا چاہیے۔ دوسرے نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت دا کوئی ایک جلوس نہیں۔ مشکات شریف دی حدیث پاک اٹھا کے دیکھو، حضور علیہ الصلوۃ والسلام دے روزہ پاک دے اوتے 70,000 فرشتے صبح ہوندے نے تے 70,000 فرشتے شام نو ہوندے نے تے صبح آئے ہوئے شام تک پڑھ کے واپس جاندے نے
کہ شام نو آئے ہوئے صبح تک حضور دے تے درود و سلام پڑھ کے 70,000 فرشتے صبح واپس جا رہے ہوندے نے. ایک جلوس 70,000 فرشتیاں دا جا رہا ہوندا وے تے ایک آ رہا ہوندا وے. تے اے میلاد مصطفیٰ دا حضور دی عظمت دا حضور دی محبت دا جلوس کڈنا اے نوریاں دا کم ہے. بولو کنہ دا کام ہے؟ نوریاں دا کام ہے. ناریاں دا کام نہیں، نوریاں دا کام ہے. اور اس تو علاوہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو معراج شریف نو چلے تے اللہ تبارک و تعالی نے فرشتیاں دے کولوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دا تے حضور دے معراج دا جلوس کڈایا. اے جبریل علیہ الصلوۃ والسلام 70,000 فرشتہ تو لے جا. اے اسرائیل علیہ السلام 70,000 فرشتہ تو لے جا. اے میکائیل علیہ السلام 70,000 فرشتہ تو لے جا. اے اسرافیل علیہ السلام 70,000 فرشتہ تو لے جا. تے 70,000 نو 4 نال ضرب دتی جاوے تے کنے ہزار فرشتہ بن جاندا ہے، کنے لاکھ فرشتہ بن جاندا ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام معراج دی رات نو جدو شب اسرا دا دھولا آبے زمزم دے پانی دے نال غسل کر کے وضو کر کے سیرا شفاعت دا سر دے اوتے بن کے براق دے اوتے سوار ہویا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سیرا مبارک شفاعت دا سیرا جدو آپ سر دے اوتے بن کے براق دے اوتے سوار ہوندے نے پے تے بڑے بڑے تاجاں والے سر نگوں ہو جاندے نے. بڑے بڑے تاجاں والے اپنا سر جھکا لیندے نے تے کہندے کی نے جنہاں دی ترجمانی اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام محمد رضا خان رحمۃ اللہ تعالی علیہ نے اپنے انداز وچ کیتی ہے. او تاجاں والے حضور دی بارگاہ وچ کی عرض کردے نے کہ تاج والے دیکھ کر تیرا امام نور کا تاج والے دیکھ کر تیرا امام نور کا تاج والے دیکھ کر تیرا امام نور کا سر جھکاتے ہیں الہی بول بالا نور سر جھکاتے ہیں الہی بول بالا نور. اے جلوس مسجد حرام تو نکلیا، خانے کعبے دے سین دے وچوں نکلیا تے کدھر جا رہا وے؟ او جدے بارے اللہ تعالی نے فرمایا الال مسجد الاقصی، مسجد اقصی والے اے جلوس جا رہا تے کڈی سونی شان ہے، کڈا سونا جلوس. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت دا جلوس. باغے عالم میں باد بہاری چلی، باغے عالم میں باد بہاری چلی، سرور انبیاء کی سواری چلی، سرور انبیاء کی سواری چلی. یہ سواری سوئے ذات باری چلی، ابر رحمت اٹھا آج کی رات ہے، ابر رحمت اٹھا آج کی رات ہے. جذبے حسن طلب ہر قدم ساتھ ہے، دائیں بائیں فرشتوں کی بارات ہے، دائیں بائیں
فرشتوں کی بارات ہے، سر پہ نورانی چہرے کی کیا بات ہے، سر پہ نورانی چہرے کی جنہیں نہیں پڑھتے وہ بھی مل کے پڑھو، سر پہ نورانی چہرے کی بات ہے، سر پہ نورانی چہرے کی کیا بات ہے، شاہ دھولا بنا آج کی رات۔ یہ جلوس جا رہا ہوئے تے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے سارے نبیاں رسولاں پیغمبراں نو حکم دیتا، نبیوں رسولوں پیغمبروں، آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبیوں اپنی اپنی قبراں وچوں تے اپنے اپنے مزاراں وچوں نکلو تے جاؤ مسجد اقصی دے اندر۔ یا اللہ کیوں؟ فرمایا اوتھے محبوباں دا محبوب آ رہا ہے، اوتھے او اللہ دا رسول آ رہا ہے جدے صدقے خدا نے ساری کائنات نو پیدا فرمایا۔ استقبال دے واسطے چلو جلوس جا رہا ہے حضور علیہ الصلوۃ والسلام دی عظمت دا تے نورانی جلوس، خاکی جلوس بھی نہیں بلکہ نورانی جلوس، اور اس جلوس دے اندر جھنڈا پھڑن والا حضرت جبریل علیہ الصلوۃ والسلام، اس نورانی جلوس دے وچ جھنڈا پھڑن والے حضرت میکائیل علیہ السلام، اس جلوس دے اندر جھنڈا پھڑن والے حضرت اسرائیل علیہ السلام، اسرافیل علیہ السلام۔ یہ جلوس نوریاں دا جلوس، اور اس جلوس دے دولے نبی پاک علیہ السلام تے اللہ تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام دا استقبال کیتا مسجد اقصی دے وچ 1,00,000 تے کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں۔ اللہ اکبر۔ یہ جلوس جا رہا ہے، اتوں فارغ ہوئے آسمانہ تے گئے، اگوں آسمانہ دے فرشتیاں نے حضور علیہ الصلوۃ والسلام دا استقبال کیا۔ یعنی انج کر لو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دا، حضور دی عظمت دا جلوس کڈنا اے فرشتیاں دی سنت ہے، تے اس جلوس دا استقبال کرنا نبیاں دی سنت ہے۔ حضور دی محبت دا جلوس کرنا فرشتیاں دی سنت، تے اس جلوس دا محبت مصطفیٰ دا جلوس، عظمت مصطفیٰ دے جلوس دا استقبال کرنا حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں دی سنت ہے۔ اللہ اکبر۔ اور جلوس نہ دوا ایک حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے کہ جدو قیامت دا دن آنا نا، قیامت دا دن جدو آنا ہے کہ تسی بھی قبراں چ اٹھو گے، میں بھی قبر چ اٹھواں گا، ساری انسانیت نے قبراں وچوں اٹھایا جانا ہے، لیکن جدو کوئی بندہ قبر چ اٹھایا جائے گا نا، اگر ہوئے گا نا نیک، تے اللہ تعالیٰ انہوں کی شان عطا فرمائے گا، او دیاں نیکیاں نوری مجسمہ بن کے او دے کول آ جان گیاں۔ نیک بندے دیاں نیکیاں جڑیاں ہیں او نوری مجسمہ بن کے اس قبر وچوں اٹھن والے دے نیک دے کول آ کے او نوری مجسمہ کھلو جاوے گا تے آکھے گا میرے اوتے سوار ہو، میں تینوں پل صراط دا رستہ پار کرا دوں، میرے تے سوار ہو، میں تینوں پل صراط دا رستہ پار کرا دوں۔ وہ بندہ پوچھے گا تو کون ہے؟ تیرے نالوں سونا پیارا حسین و جمیل تے میں دنیا تے کوئی ویکھیا ہی نہیں۔ تو او نیکیاں دا مجسمہ بولے گا بھائی میں تیریاں نمازاں، میں تیرے روزے، میں تیرے حج، میں تیرے عمرے، میں تیریاں زکاتاں، میں تیریاں خیراتاں، میں تیریاں عبادتاں، ریاستاں، سخاوتاں، تلاوتاں، میں تیرے نیک اعمال ہاں، تے دنیا دے اوتے تو مینوں اٹھا کے رکھیا، دنیا دے اوتے تو سانوں اٹھا کے رکھیا سی، اج اسی تینوں اٹھا کے پل صراط دا رستہ پار کرانے ہیں۔
وہ صاحب قربانی ہے تو قربانی والا جانور وہ کول آ جائے گا، سوار ہو میرے تے پولیس رات کا رستہ پار کرا دو۔ حدیث پاک میں جتوں تک آتا ہے کہ مسجداں سواریاں دی شکل وچ جان گیاں، جنہ لوکاں نے مسجداں نو آباد کیتا ہوئے گا نا، مسجداں نو آباد برباد نہیں کیتا ہوئے گا، جنہ نے مسجداں نو برباد نہیں کیتا ہوئے گا تے مسجداں نو آباد کیتا ہوئے گا، نمازاں دے ذریعے، جمعہ دے ذریعے، مال دے ذریعے، وقت دے ذریعے، ہتھاں دے ذریعے، ہر لحاظ نال جس مسجد نو آباد کیتا ہوئے گا او محلے دی مسجد سواری دی شکل وچ، کشتی دی شکل وچ اس بندے دی قبر دے کول جاوے گی تے پھر حکم ہے گا کہ ایک کشتی اُتے بیٹھ جا، تینوں پولیس رات دا رستہ پار کرایا جائے۔ سارے نبی، سارے ولی، سارے غوث، کتب، ابدال، صوفی، درویش، کلندر، نیک پاک صاف لوگ قبراں وچوں اٹھن گے، کسی دی کوئی شان ہوے گی، کسی دی کوئی شان ہوے گی، پر مدینے والے تو قربان جاؤں۔ آخو سارے مل کے آخو سبحان اللہ۔ کسی نبی دی کوئی شان، کسی رسول دی کوئی شان، کسی صحابی دی کوئی شان، کسی تابعی دی کوئی شان، کسی غنی دی کوئی شان، کسی غوث کتب ابدال دی کوئی شان ہوے گی، پر مدینے والے تو قربان جاواں۔ جدو مدینے والا قبر وچوں نکلے گا، حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے سب تو پہلے میری قبر شک ہوے گی۔ سارے انساناں دیاں قبراں بعد وچ پھٹن گیاں، پہلے میری قبر نو کھولیا جاوے گا، پہلے میری قبر چاک ہوے گی، پہلے میری قبر شک ہوے گی، پہلے میری قبر کھلے گی۔ میں جدو قبر وچوں نکلاں گا، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جدو سب تو پہلے قیامت دے دن قبراں پھٹن گیاں، لوگ قبروں وچوں نکلن گے تے سب تو پہلے میری قبر جدو کھولی جائے گی، میں اپنی قبر وچوں سب تو پہلے باہر نکلاں گا تے سب تو پہلے جدو میں باہر نکلاں گا نا، 70,000 فرشتے میرا استقبال کرنے واسطے کھلوتے ہون گے۔ 70,000 فرشتے میرا استقبال کرنے واسطے میرے روزے دے سامنے کھلوتے ہون گے۔ کیسی شان تے کیسی عظمت ہے مدینے والے دی، صاحب میلاد دی کیسی شان تے کیسی عظمت ہے۔ مدینے والا قبر وچوں باہر تشریف لے آ رہا ہوئے، 70,000 فرشتے استقبال کرنے واسطے ہاتھ بن کے کھلوتے ہوئے ہیں۔ کیسی عظمت، کیسا شان ہے، کیسا مقام ہے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات دا۔ اور جس وقت حضور علیہ الصلوۃ والسلام باہر تشریف لے آؤ گے نا، تو پھر حضور دی بارگاہ وچ ایک براق پیش کیتا جاوے گا، براق، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام براق دے اوتے سوار ہون گے۔ ایک تو موقع سی نا جدو براق تے سوار ہو کے معراج دی رات نو لا مکان تے گئے سن، مسجد اقصی، آسمانہ، سدرۃ المنتہا، عرش اولا، کعبہ کو حسین دیاں بلندیاں دے اوتے پہنچے تے اس سفر دا آغاز ہویا براق دے اوتے بیٹھ کے۔ ایک تے موقع ہو سی، لیکن ایک موقع آوے گا قبر وچوں حضور تشریف لے آؤ گے تے اگے براق پیش کیتا جاوے گا، نوری براق۔ اس براق دے اوتے سوار ہو کے نبی کریم علیہ الصلوۃ والسلام محشر دے میدان والے سفر فرمانا شروع فرما دیں گے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام براق دے اوتے سوار ہو کے اگے اگے براق دے اوتے سوار ہون والا عرشاں دا عرشاں سوار ہوے گا تے پیچھے پیچھے 70,000 فرشتہ ہوے گا۔ اے میرے تے دے آقا جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم براق دے اوتے سوار ہو کے میدان محشر ول جاندے ہون گے تے پیچھے پیچھے فرشتیاں دا جلوس، بولو بولو پیچھے پیچھے کی ہوے گا؟ فرشتیاں دا جلوس ہوے گا۔ اوتھے تے جلوس تو بغیر گزارا ہی نہیں ہونا۔ بخاری شریف دی حدیث پاک کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماؤندے نے سارے لوگ جمع ہو کے بابے آدم علیہ السلام کول جان گے، جا کے کہن گے بابا جی پیواں نوں پتراں نال بڑا پیار ہوندا ہے، اج اللہ رب العالمین دی بارگاہ وچ سانوں معافی دلواؤ،
اللہ تعالیٰ دے پیارے نبی جناب آدم علیہ السلام فرمان گے او نوح علیہ السلام کلوتے جو انہاں دے کول جاؤ نوح علیہ السلام دے کول ہون گے جلوس ہور بڑا ہو جاوے گا آپ فرمان گے اذهبوا الی غیری او ابراہیم علیہ السلام کلوتے جے ابراہیم علیہ السلام کول جان گے تے جلوس ہور بڑا ہو جاوے گا آپ فرمان گے او اسماعیل علیہ السلام کلوتے جے سارے نبیاں رسولاں پیغمبراں دے کولوں او محشر دے میدان دا جلوس ہوندا کی ہوے گا جناب عیسیٰ علیہ السلام دے کول آئے گا عیسیٰ علیہ السلام اگے لگ جان گے ساریاں امتاں دا جلوس پیچھے ہوے گا ایتھے جلوس وچ نہ جان والے اوتھے کی کرن گے اوتھے تو جلوس تو بغیر گزارا ہی نہیں ہونا مدینے والے دے جلوس تو بغیر اوتھے تے گزارا ہونا ہی نہیں اعلی حضرت امام اہل سنت آپ ارشاد فرماتے ہیں کہ آج لے ان کی پناہ آج مدد مانگن سے آج لے ان کی پناہ آج مدد مانگن سے پھر نہ مانیں گے قیامت میں اگر مانیں گے اسے تو مننا پڑے گا نا ایتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جلوس وچ آ جا تاکہ اوتھے تیری رہ جاوے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام براق دے اوتے سوار ہو کے میدان محشر وچ آ رہے نے براق جو تے پیچھے پیچھے فرشتیاں دا جلوس پھر کی ہوے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو محشر دے میدان دے وچ جھنڈا دتا جاوے گا جنوں کیا جاندا ہے لواء الحمد حمد الہی دا جھنڈا تعریف خدا دا جھنڈا نبی کریم علیہ الصلوۃ والسلام نو دتا جاوے گا حضور علیہ الصلوۃ والسلام فرمان گے لواء حضور علیہ الصلوۃ والسلام فرمان دے لواء الحمد میرے ہاتھ وچ ہوے گا محشر دے میدان دے وچ جھنڈا ہوے گا محشر دے میدان وچ جھنڈا جڑا ہوے گا او میرے ہاتھ وچ ہوے گا اس جھنڈے دی کی شان ہوے گی سونے تے چاندی دا بنیا ہویا جھنڈا پھر ایسا نورانی جھنڈا جدا ایک گیسو مشرق ول گیا ہوے گا ایک گیسو مغرب ول گیا ہوے گا ایک گیسو درمیان وچ ہوے گا او دے اوتے 3 تحریراں لکھیاں ہون گیاں بولو کنیاں تحریراں 3 تحریراں او دے اوتے لکھیاں ہون گیاں پہلی تحریر ہوے گی بسم اللہ الرحمن الرحیم تے دوسری تحریر ہوے گی الحمدللہ رب العالمین تے تیسری تحریر کیڑی ہونی ہے غور نال سنو تیسری تحریر ہوے گی لا الہ الا اللہ لا یہ بھی کہیں دے منہ ڈھلے نے مل کے بولو لا الہ اللہ تانوں مردے وقت بھی نصیب فرما دے پڑھو مل کے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اے جھنڈا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ وچ ہوے گا او اچا کڈا ہوے گا جدا ایک گیسو مشرق وچ ایک گیسو مغرب وچ ایک گیسو درمیان وچ ہوے گا ایڈا چوڑا جھنڈا ایڈیاں شاناں والا جھنڈا ہوے گا حضور دے ہاتھ وچ تے جدوں ایڈا چوڑا ہوے گا تے اچا کنا ہوے گا سبحان اللہ بولو اچا کنا ہوے گا اندازہ کرو پھر اچا تے اتنا ہی ہوے گا کہ اچا اینا ہوے گا کہ ہے بلند اللہ اکبر کتنا رتبہ نور کا ہے بلند اللہ
اکبر کتنا رتبہ نور کا ہے بلند اللہ اکبر کتنا رتبہ نور کا عرش کی چوٹی پہ لہراتا ہے جلدہ نور کا عرش کی چوٹی پہ لہراتا ہے جلدہ نور کا ساریاں امتاں نال ہون گیاں آدم علیہ السلام کو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی بھی پیچھے پیچھے ہون گے انہاں دیاں امتاں بھی پیچھے پیچھے ہون گیاں ادھروں موازنہ دی لین لگی ہوے گی ادھروں ولیاں دی لین لگی ہوے گی ادھروں نمازیاں دی لین لگی ہوے گی کتنے کسے نیک لوکاں دی لین لگی ہوے گی آدم علیہ السلام حضور دے پیچھے تے انہاں دے پیچھے انہاں دی امت نوح علیہ السلام حضور دے پیچھے تے انہاں دے پیچھے انہاں دی امت ابراہیم علیہ السلام حضور دے پیچھے تے انہاں دے پیچھے انہاں دی امت حضرت یوسف علیہ السلام حضور دے پیچھے تے انہاں دے پیچھے انہاں دی امت حضرت آدم علیہ السلام کو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی رسول پیغمبر حضور دے پیچھے ہون گے تے انہاں نبیاں رسولاں دے پیچھے انہاں دیاں امتاں ہون گیاں تے انہاں دی ہر امت دے ہر امت دے نبی دے ہاتھ وچ جھنڈا ہوے گا ادھروں حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ ہون گے انہاں دے پیچھے سارے اذاناں پڑھن والے بلال حبشی حضور دے پیچھے تے انہاں دے پیچھے سارے اذاناں پڑھن والے حضور علیہ السلام دے پیچھے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے پیچھے سارے شہیداں دیاں لہراں لگیاں ہون گیاں حضور علیہ السلام دے پیچھے حضرت غوث اعظم شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ تے آپ دے پیچھے سارے ولیاں دیاں لہراں لگیاں ہون گیاں نبی کریم علیہ السلام دے پیچھے حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ تے انہاں دے پیچھے سارے عاشقاں دیاں لہراں لگیاں ہون گیاں تے نبی پاک علیہ السلام سوار ہون گے براق تے اور حضور علیہ السلام چلدے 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 جدوں جنت دے دروازے کول پہنچن گے تے دروازہ ہوے گا بند دروازے نو دتی جاوے گی دستک اندروں آواز آ گئی من انتا کون آپ فرمان گیا نا محمد صلی اللہ میں محمد ہاں میں خدا دا محبوب ہاں جدو نبی پاک علیہ السلام اپنا نام لین گے جنت دا دروازہ کھل جاوے گا بولو جنت دا دروازہ کھل جاوے گا حدیث پاک بھی چاہتا ہے جدو دروازہ کھلے گا نا جنت دا اللہ تبارک و تعالی دی ذات با برکات اپنی شان دے مطابق اپنے محبوب دا استقبال کرے گی خدا تعالی اپنے محبوب دا استقبال کرے گا اپنی شان دے مطابق جس طرح کہ خدا تعالی دی شان ہے اج دیکھو نا جلوس آوے علی اصغر کالونی وچ جلوس جاوے فلانے چوک وچ جلوس جاوے فلانے چوک وچ اتوں دے انتظام کرنے والے جلوس دا استقبال کرتے ہیں کوئی سلام لیندا ہے کوئی گلے ملتا ہے کوئی پانی پیش کرتا ہے کوئی مٹھائی پیش کرتا ہے کوئی جھنڈا پیش کرتا ہے کوئی پھلاں دا گلدستہ پیش کرتا ہے استقبال ہو رہا نا میلاد مصطفیٰ دے جلوس دا جدو نبی پاک علیہ السلام جنت وچ جان گے اللہ تبارک و تعالی فرماندا ہے تسی اپنی حیثیت کے مطابق میرے محبوب دے جلوس دا استقبال کرتے ہو جدو میرا محبوب میری جنت میں جائے گا تو میں اپنی شان دے مطابق اپنے محبوب دا استقبال کراں گا سبحان اللہ وہ کیسا منظر ہوئے گا وہ کیسا سما ہوئے گا وہ کیسا وقت ہوئے گا جدو جان والا مصطفیٰ ہوئے گا استقبال کرنے والا رب العلا ہوئے گا
اس واسطے بڑی محبت نال بڑے پیار دے نال اگلے جمعے حضور علیہ الصلوۃ والسلام دے میلاد دا گج وج کے جشن مناؤ تے حضور علیہ الصلوۃ والسلام دے میلاد شریف دے جلوس وچ ضرور بر ضرور آؤ. آکھو انشاءاللہ. تے جے بارش ہو گئی تواڈے کولوں میں وعدہ لینا پیا, جے بارش ہو گئی کوئی گل نہیں, دشت تو دشت ہے دریا بھی نہ چھوڑے ہم نے. دشت تو دشت ہے یعنی میدان تے میدان اسی دریا بھی نہیں چھڈے. دشت تو دشت ہے دریا بھی نہ چھوڑے ہم نے, بحرے ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے. اے پچھلے سال شاید ساڈے منڈیاں نو نوجواناں نو بزرگاں نو یاد ہوے گا, بارش پئی سی تے گوڈے گوڈے پانی کھلوتا ہویا سی. اللہ دے فضل و کرم نال میلاد مصطفیٰ دا جلوس گوڈے گوڈے پانی ننگ کے گیا. اے جنی تکلیف کر کے جنی بھی مشقت کر کے حضور دی محبت دا اظہار کیتا جائے اللہ تعالیٰ اُنّا زیادہ ثواب عطا فرماوندا. تے اج وے پہلا جمعہ تے ربیع الاول شریف دی 5 تاریخ تے کوشش کرو اپنے اپنے گھراں وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میلاد دی خوشی کیتی جاوے. تسی اپنے گھر وچ پتہ نہیں کس طرح تے کیڑی خوشی کردے ہوندے ہو, تے لیکن ہجے تک او گھر بڑے محروم نے جنہ گھراں وچ دوجیاں خوشیاں تے ہوئیاں نے. منڈے دی خوشی بھی ہوئی ہے, کڑی دی خوشی بھی ہوئی ہے, میٹرک دی خوشی بھی ہوئی ہے, ایف اے دی خوشی بھی ہوئی ہے, بی اے دی خوشی بھی ہوئی ہے, ایم اے دی خوشی بھی ہوئی ہے, فلانی بھی خوشی ہوئی ہے, فلانی بھی 14 اگست دی بھی خوشی ہوئی ہے, 1 مئی دی خوشی ہوئی ہے, اور 23 مارچ دی خوشی بھی ہوئی ہے. بڑیاں بڑیاں خوشیاں ہوئیاں نے, لیکن ہجے تک بڑے ایسے گھر محروم نے کس چیز تو ہجے انہاں گھراں وچ حضور دے میلاد دی خوشی نہیں ہوئی. تے اپنے محلے نو بھی سجاؤ, اپنی گلیاں نو بھی سجاؤ, اپنے گھراں نو بھی سجاؤ, اپنے گھراں وچ حضور علیہ الصلوۃ والسلام دا میلاد بھی مناؤ. کیوں؟ اس واسطے کہ جہاں ذکر حبیب ہوتا ہے وہاں رب بھی قریب ہوتا ہے, ان کی محفل میں بیٹھنے والا آدمی خوش نصیب ہوتا ہے. واخر دعوانا الحمدللہ رب العالمین.